ونستغفره ونعوذ بالله من شروره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله فإن خير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار
الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون ہر قسم دی حمد و ثنا اللہ احکم الحاکمین دی ذات واسطے درود و سلام امام الانبیاء جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے عزیز بھائیو بزرگو احترامات لائق میرے اسلامی روحانی ماں بہنوں، آج دے خطبہ جمعہ دے اندر میں تساں احباب دے سامنے اس بات دا تذکرہ کرنا ہے کہ کون و خوش نصیب انسان نے جنہ دے کول اللہ دے ملائکہ رب دے فرشتے آیا کردے نے، رب دے فرشتیاں دا قرب حاصل کرنے والے، اور کون او خوش نصیب نے جنہ واسطے رب العالمین دے او پاک فرشتے درود پیش کردے نے، دعاواں کردے نے۔ اینا دوہاں چیزاں دا میں آج دے خطبہ جمعہ دے اندر تذکرہ کراں گا۔ پہلے تے او خوش نصیب انسان جنہ دے کول اللہ دے فرشتے آندے نے۔ حضرات ملائکہ رب دے فرشتے پاک باز نے، انہ دی غلطی گناہ نہیں، اور بڑا وہ قسمت والا انسان ہے جنہاں نو اللہ دے فرشتے دا قرب مل جائے۔ انسان دنیا دے اندر ایک خواہش رکھ دے کہ میری دوستی، میری محبت کسی اچھے انسان دے نال ہو جائے، میری مجلس
کسی اچھے انسان نال ہوئے، میں بیٹھا یا میرے کوئی قریب بیٹھے تو اچھا انسان بیٹھ جائے، دنیا دے اندر اچھی مجلس انسان اختیار کرتا ہے اور خواہش بھی رکھتا ہے، وہ کتنا قسمت والا انسان ہوئے گا کہ جنہ دے کول اللہ دے فرشتے آندے ہونگے۔ تو آؤ ذرا غور فرما لو، رب العالمین نے اپنے قرآن دے اندر اس بات دا تذکرہ فرمایا ہے۔ اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون ان الذين قالوا ربنا اللہ، وہ لوگ جنہاں اپنی زبان تو کہہ دیتا ساڈا رب اللہ، پھر اس دے ڈٹ گئے، ربنا اللہ کہن تو بعد اس دے قائم رہنے، آندیاں آئیاں نے تے نہیں ڈولے، انہاں استقامت دا اختیار کیتی ہے، میاں خوشیاں ملیاں تے پھر بھی رب نو نہیں چھڑیا، اگر کوئی پریشانیاں آئیاں نے، دکھ پہنچے، امتحان آئے نے، اونا رب اللہ کہن تو بعد انہوں رب نو نہیں چھڑیا، تے اللہ ذوالجلال دا فرمان کیے، ایسے خوش نصیب جیڑے رب اللہ کہن تو بعد استقامت اختیار کر دینے، اونا ہوتے پھر رب دے ملائکہ آمدے نے، اونا دے کول اللہ دے فرشتے آمدے نے، آگے کی کہندے نے اللہ تخافوا، اللہ تخافوا ولا تحزنوا، اے اللہ والے خوف نہ کریں، غم نہ کہیں، وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ، اللہ دی طرفوں انہوں آکے رب دی جنت دی بشارت سنا رہنے، ان دنیا دے اندر تو سوچیں گا فرشتے آن پتہ تے نہیں لگدا، آئے فرشتے نظر تے نہیں آ رہے، بندیا نظر دنیا دے اندر، او انسان تینوں اگر فرشتے نظر نہیں آ رہے، جدو موت دا بندے دا ویلا آ جاندہ ہے، موت دا وقت بندے دا جدو آندہ ہے، اے فرشتے تینوں دو نظر بھی آ جانیں گے، تینوں تسلیاں دیں گے نا رب دے فرشتے آکے، اللہ دی توحید تے اختیار کر، رب دی توحید تے پکا رہ کے زندگی گزارتے مزہ تے ویگنا، موت دے ویلے فرشتے آکے کہنیں گے آج نظر نہیں آندے، او دو نظر بھی آ جانیں گے، آکن گے اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ، اے اللہ والے خوف نہ کر، غم نہ کر، اسی تے تینوں رب دی طرفوں جنت دی بشارت دین واسطے آئے ہیں، پتہ لگیا رب دے فرشتے آمدے نے، اویک نظر نہ آن تے او بندے نو پتہ
ہی چلدا میں عمل کر رہا مینوں سکون ملدا جا رہا اللہ دے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ حدیث دے راوی نے نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا جمعے والے دن رب دے ملائکہ رب دے فرشتے مسجد دے دروازے دے اگے اللہ دے فرشتے آ کے کھڑے ہو جاندے نے اینا فرشتیاں نے رجسٹر پکڑے نے تے مسجد دے دروازے دے اگے رب دے فرشتے آ کے کھڑے ہو جاندے نے جیڑا سب تو پہلے جمعے واسطے مسجد دے وال چل کے آگے آئے سب تو پہلے جمعے واسطے مسجد اندر آیا نبی پاک علیہ السلام نے فرمایا اے فرشتے ان دا نام اس رجسٹر وچ درج کر دیندے نے اس واسطے قسمتاں والے اللہ دے کر جمعے والے دن جلدی آیا کر ایندہ فائدہ کتنا ہے اللہ دے فرشتے مسجد دے دروازے تے ایندہ استقبال کر رہنے ایندہ نام اس رجسٹر دے اندر درج کر رہنے اس تو بعد جیڑا آیا پھر اوندہ نام رجسٹر وچ لکھے آ جا رہے اس تو بعد جیڑا جمعے واسطے آیا ان دا نام رجسٹر وچ درج کر رہنے اسی طرح جویں جویں ترتیب نال جمعے واسطے مسجد وچ آ رہنے رب دے ملائکہ رب دے فرشتے انہاں دے نام لکھ دے جا رہنے جدوں خطیب منبر تے بیٹھ جاندے خطبہ دین واسطے پھر رب دے آئے ہوئے فرشتے دروازے تو مسجد وچ داخل ہو جاندے نے وہ بھی پھر بیٹھ کے خطبہ سن دے نے رجسٹر بند کر دیتا ہے حضرات پتائے لگیا جیڑے تے خطیب دیا خطبہ شروع کرن تو پہلے مسجد اندر آ گئے انہاں دا نام فرشتے آنے اس رجسٹر وچ درج کر لیا انہاں دیاں ملاقاتاں انہاں رب دے فرشتیاں نال ہو گئیاں ان میرے آقا نے ایک فضیلت بھی بیان فرمائیے فرمایا جمعے والے دن جیڑا سب تو پہلے مسجد وچ آندا ہے اللہ پاک اس بندے نو اونٹ دی قربانی دا اجر و ثواب عطا کر دیندا ہے اس تو بعد جیڑا جمعے واسطے مسجد وچ آندا ہے نبی پاک علیہ السلام نے فرمایا اللہ اس بندے نو گاں دی قربانی دا ثواب عطا کردا پھر جیڑا تیسرے نمبر تے آیا نبی علیہ السلام نے فرمایا اللہ اس بندے نو دمبے دی قربانی دا اجر و ثواب عطا کردا پھر جیڑا اس تو بعد آئے گا اللہ رب العالمین انہوں ایک مرغی دی قربانی دا اجر عطا فرمائے گا جیڑا اس تو بھی بعد آئے گا اللہ اس بندے نو مرغی دے ایک آنڈے دی قربانی دا ثواب عطا کرے گا لوگوں پتائے لگیا جیڑا جمعے والے دن پہلے مسجد وچ آندا ہے ان دی ملاقات رب دے ملائکہ نال ہو جاندی ہے آؤ نا اللہ دا قرآن کی کہندا ہے اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ تتنزل
تنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي کنتم توعدون۔ دوجاؤ خوش نصیب بندہ ہے جن دے کول رب دے فرشتے آ جاندے نے، اے او جیڑا اللہ دے قرآن دیاں تلاوتاں کردا ہے، اللہ دا قرآن پڑھ دے، رب دے قرآن دیاں تلاوتاں کردا ہے۔ اے ویکھ کڈیاں قسمتاں والا میرے نبی دا پیارا صحابی ہے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالی عنہ بیان فرماندے نے، بخاری اندر روایت حضرت ابو سعید رضی اللہ تعالی عنہ فرماندے نے، حضرت اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ ایک دن رات دا وقت تے اپنی حویلی دے اندر حضرت اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ اللہ دے قرآن دی تلاوت کرن لگ پے۔ سورہ بقرہ نبی دا پروانہ حضرت حسید بن حضیر سورہ بقرہ دی تلاوت شروع کر لیندے نے، آپ پڑھن لگ پے، پڑھ دے جا رہے نے، پڑھ دیاں تے کول آپ دی حویلی دے اندر ایک آپ دا گھوڑا بنے ہے، گھوڑا کول بجے ہے، اسید بن حضیر رضی اللہ تعالی عنہ جدو اللہ دے قرآن دی تلاوت کر دینے، اے گھوڑا جیڑا اے اچھلنا شروع کر دیندہ ہے، گھوڑا اچھل دائے، حضرت حسید بن حضیر رضی اللہ تعالی عنہ سورہ بقرہ پڑھ رہنے تے گھوڑے نو ویندے نے، گھوڑا اچھل دائے تے فرماندے نے کول میرا بیٹا یحییٰ لیٹے آئے، تے دل وچ خیال آ گیا کدھرے گھوڑا میرے بیٹے یحییٰ نو لت مار کے نقصان نہ ہو جائے۔ حضرت حسین فرماندے نے میں تلاوت بند کر دینا، جدوں میں تلاوت بند کرنا تے گھوڑا بھی رک جاندا ہے، میں پھر تلاوت شروع کرنا تے گھوڑا پھر اچھلدا ہے، میں پھر تلاوت بند کرنا گھوڑا پھر ٹھہر جاندا ہے، میں پھر تلاوت شروع کرنا گھوڑا پھر اچھلدا ہے، تے میرے دل وچ میں خیال آ گیا ہے کدھرے بیٹے یحییٰ نو نقصان نہ پہنچ جائے۔ فرماندے نے میں انج نظر چک کے ویناواں تے میرے اتے انج اتنا پیارا سائبان نظر آیا، اس سائبان دے اندر بڑی پیاری روشنی چراغاں نظر آ رہے تے جدوں میں تلاوت بند کر کے حضرت حسید بن حضیر فرماندے نے میں باہر نکلیا، قرآن دی تلاوت نو میں بند کر دیتا تے میں ویکھیا تے او صاحبان بھی ختم ہو گیا، صاحبان بھی نہیں نظر آیا تے صاحبان اندر جیڑی روشنی سی او روشنی بھی ختم ہو گئی۔ میں نبی پاک علیہ السلام دے کول صبح آیا، یہ سارا واقعہ اللہ دے نبی اگے میں بیان کرنا وا تے آقا فرماندے نے اے ابن حضیر، اے ابن حضیر کاش کہ تو پڑھتا رہندا، اے اسید بن حضیر تو قرآن پڑھتا رہندا، تو قرآن دی تلاوت کردا رہندا۔ آقا
آقا فرماندے نے او پروانے تینوں پتہ ہے او روشنائی قادی سی اے میرے پیارے حسین بن حزیر پروانیہ تینوں پتہ ہے او صاحبان قادہ سی اللہ دے نبی مینوں تے نہیں پتا اللہ دے نبی اونا روشنائیاں دا مینوں تے نہیں پتا میرے آقا فرماندے نے جدوں تو قرآن پڑھ رہا سے اللہ دے قرآن سورہ بقرہ دی تلاوت کر رہا سے اللہ دے آسمان تو فرشتے او ملائکہ تیری زبان وچوں اللہ دے قرآن دی تلاوت سنن واسطے آ رہے سن تو تلاوت کردہ سے او سنن واسطے رب دے ملائکہ تیرے کول آ رہے سن اونا اپنے پرامدہ سایہ کیتا ہے اونا دے چہرے دی روشنائی سی اے ابن حزیر کاش کے تو قرآن پڑھ دا رہندہ تو تلاوت کر دا رہندہ صبح ہو جاندی تو پڑھ دا رہندہ تے فرشتے تلاوت سن دے رہندے تے صبح ہر اکھ اینا فرشتے آمدہ دیدار کر لیندی کتنی بڑی عظمت ہے حضرات پتہ لگے اب قرآن پڑھیا جائے سورہ بقرہ پڑھی جائے اللہ دا قرآن پڑھئے تے رب دے فرشتے آ جاندے نے پڑھیا کر اگر آج تو بھی چاہتے میرے گھر تے رب دے فرشتے آمدہ نزول ہو جائے میرے ویر پھر اپنے گھر اندر اللہ دے قرآن دی تلاوت کر میری ماں میری بہن بیٹیے اپنے گھراب دی اندر اللہ دا قرآن پڑھیا کرو اللہ دے قرآن دی تلاوت کیتی جائے رب دے ملائکہ آسمان تو اور تیری زبان وچوں قرآن دی تلاوت سنن واسطے آ جاندے نے او قسمتاں والا او خوش نصیب جن دے کول اللہ دے فرشتے آ جا تے اللہ فرماندے نے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنۃ التي کنتم توعدون اینی قسمتاں والے اے خوش نصیب و انسان جنہ کل رب دے پاکا پاک فرشتے آ جاندے نے نہیں ہو سمجھے میرے نبی دا ایک اور پروانہ حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہم میدان احد جناب حنظلہ رضی اللہ تعالی عنہم میدان احد دے اندر شہید ہو گئے نے جدو میدان احد دے اندر جناب حضرت حنظلہ شہید ہو گئے شہادت دا جام نوش کر گئے اینا دی بیوی نو پتہ لگیا میرے سر دے تاج میرے خامند حنظلہ شہید ہو گیا ہے اللہ دی راہ وچ گلا کٹے آگے آئے حضرت حنظلہ رضی اللہ تعالی عنہ دی بیوی میرے آقا دے کول میدان احد اندر پہنچ دیئے آگے عرضاں کر دیئے محبوبہ اے تے میں نو پتہ ہے جیڑا رب دی راہ وچ شہید ہو جائے جیڑا رب دی راہ وچ مارے آ جائے محبوبہ انہوں غسل تے نہیں دے دا پر سونیا میرے خامد حنظلہ نو غسل دے لیا جے اینا ورزی غسل کرنا سے محبوبہ اینا جہاد دی آواز سن لئیے جہاد دا صدا پہ آئے محبوبہ میرے خامد حنظلہ نے دیر نہیں کی تھی ادھر
جہاد وچ آن دا آوازہ پیا ہے۔ میرے خاوند نے نہانا پسند نہیں کیتا کہ کدھر غسل کر دیا دیری نہ ہو جائے۔ محبوب والوں آقا والوں آوازہ پہ گیا ہے تے میرے محبوبہ میرے خاوند حنظلہ نے فرضی غسل کرنا سی، اس واسطے نو غسل دے لے آجے، نو نلا لے آجے۔ میں صدقے جاواں میرے آقا فرمان دینی حنظلہ دیئے کروا لیے، تو نہ پریشان ہو، میں محمد دیکھ رہا ہوں۔ حنظلہ نو تے رب دے فرشتے آکے غسل دے کے چلے گئے نے۔ او لوگوں کڈیاں قسمتاں والے او لوگ، آج دنیا دے اندر کوئی پیر فوت ہو جاندہ ہے، انہوں تے غسل کوئی دنیا دا انسان دے جاندہ ہے، امام فوت ہوندہ ہے، خطیب فوت ہوندہ ہے، انہوں کوئی دنیا دا انسان غسل دے جاندہ ہے۔ باپ فوت ہوندہ ہے، بیٹا غسل دے دیندہ ہے، بیٹا فوت ہوندہ ہے، باپ غسل دے دیندہ ہے، بھائی فوت ہوندہ ہے تے بھائی غسل دے رہا ہے۔ واہ نبی دے پروانے حضرت حنظلہ کو رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دی عظمت شان دا کیا کہنا، جنہاں نو وہ شہید ہون تو بعد غسل آگے تے رب دے فرشتے دے رہنے، فرشتے غسل دے کے چلے گئے۔ اللہ فرمان دینے تاتا نزالو علیہم الملائکہ، رب دے فرشتے اتر دینے نام، تاتا نزالو علیہم الملائکہ، اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ۔ انہیں حضرت حنظلہ جنہوں آکے رب دے فرشتیاں غسل دیتا ہے، اے میرے نبی دا ایک اور پروانہ ویکھ لے، حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہم۔ میں صدقے جاواں اے نبی دے صحابی سعد بن معاذ اونے جدو انہاں تے موت دا وقت آئے ہے، اللہ نو پیارے ہوندے نے، انہاں دی روح نکل کے آسمان وال جاندی ہے۔ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ دی موت تے آپ دی روح نکلی ہے تے رب دا عرش بھی کمب جاندہ ہے، اللہ دا عرش ہل جاندہ ہے۔ واہ سعد میں تواڈی عظمت تو صدقے جاواں، جدو انہاں دی نماز جنازہ اٹھایا جاندہ ہے تے میرے آقا فرماندے نے، او لوگو میرے سعد بن معاذ دے جنازے دے نال اللہ دا 70,000 فرشتہ شریک ہو گیا ہے۔ اور لوگوں کڈیاں قسمتاں والے جنہاں دے جنازے دے اندر یہ پاک فرشتے شریک ہوندے نے۔ حضرت سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ دے جنازے نال نبی علیہ السلام نے فرمایا 70,000 فرشتہ شریک ہو گیا ہے۔ جدو نبی پاک دے صحابی حضرت سعد رضی اللہ تعالی عنہ دا جنازہ چکیا گیا ہے، کندیاں تے اٹھائے آئے تے منافقین کہنے لگے سعد دا جسم ہی بالکل ہلکا بھلکا ہے۔ میرے آقا نے فرمایا او میرے صحابیوں تانوں کی پتہ ہے جتھے میرے سعد دی میت نو کندھا تسی دے رہے سو اوتھے اللہ دے فرشتیاں بھی کندھیاں تے چکیا ہویا ہے۔ تاتا
تنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا، اینی قسمتاں والے جنہ تے رب دے فرشتے آندے رہنے نہیں ہو سمجھیا۔ میرے نبی دا ایک پروانہ حضرت عبداللہ کا رضی اللہ تعالی عنہ، اے حضرت جابر رضی اللہ تعالی عنہ دے والد محترم نے میدان احد اندری حضرت عبداللہ رضی اللہ تعالی عنہ جدو شہید ہو گئے نا، آپ دے ہاتھ پیر کٹ دیتے نا کافرانے، نبی پاک دے اس پروانے دا جسم دا انگ انگ کٹے آگے آئے، لاشا میرے نبی دے صحابی دا میدان احد اندر پہ آئے۔ حضرت جابر رضی اللہ تعالی عنہ فرماندے نے میں میدان احد اندر اپنے ابا جان دی لاش دے کول کھلوتا وا، ہاتھ کٹے وے کے پیر کٹے وے کے اکھاں نکلیا نے کن کٹے وے کے، لاش نو اینا ظالم کافران نے ایندہ حلیائی بدل دیتا ہے۔ بیٹا ہے حضرت جابر فرماتے نے میں اپنے ابا جان دی لاش دے کول کھلو گے، میں رون لگ پیا، میرے آنسو نکلن لگ پیا۔ اللہ دے نبی مینوں ویندے پہنے، آقا نے مینوں کچھ نہ کیا، صحابہ کہندے نے جابر نہ رو چپ کر جا۔ حضرت جابر فرماندے نے ادھر میری پھوپھی فاطمہ آ گئی ہے، میرے باپ عبداللہ دی بہن فاطمہ آ گئی ہے۔ لوگوں بیٹیاں بہناں دے دل بڑے نرم ہویا کر دینے، بہناں کولو ویراں دیاں تکلیفاں برداشت نہیں ہوندیاں، بہناں کولو ویراں دے آنسو برداشت نہیں تے خون کیویں برداشت ہو جائے۔ حضرت فاطمہ جناب عبداللہ دی بہن آ جاندی ہے، اپنے ویر دے لاش دے کول میدان احد دے اندر کھلوتیاں نے، ویکھے آئے تے رو لگ پیا نے، اکھاں وچوں آنسو نکل لگ پے نے، تے میرے آقا دی نظر پہ گئی۔ آقا فرماندے نے میرے جابر پاوے تسی روو یا نہ روو، اللہ پاک نے تیرے باپ نو بڑا ہی اچھا درجہ عطا کر دیتا ہے۔ اے جابر پیاریا تیرے باپ دا لاشا میدان احد دی زمین اتے پیا ہے، میرے جابر جنی تیرے لاشا پیا روے گا، اللہ نے اپنے فرشتیاں نو حکم کر دیتا جے۔ اور لوگوں کنے مرتبے والے ہو لوگ، کنے نصیبہ والے ہو لوگ نے، آقا فرماندے نے جابر اللہ رب العالمین نے اپنے فرشتیاں دی ڈیوٹی لگا دیتی ہے، جنی دیر تیرے باپ جا عبداللہ دا لاشا پیا رہے گا، رب دے فرشتے اپنے پراندہ سایہ کر کے کھلوتے رہیں گے۔ اللہ اللہ حضرت عبداللہ دا لاشا میدان احد اندر پہ آئے، آپ دی لاش تے سائے بان بن کے اور فرشتے اپنا پراندہ سایہ کر کے کھلوتے نے، ایویں تے رب نہیں فرما رہا ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا
ولا تحزنوا وابشروا بالجنہ۔ اینی قسمتاں والے جنہ دے کول رب دے فرشتے آ رہے نے، میاں اپنے پرم دا سایہ کر رہے نے۔ ایک موقع آیا ہے، غزوہ موتا واقعی ہے، موقع بنے آئے نبی پاک علیہ السلام دے چچا دا بیٹا اور حضرت علی دے سکے بھائی حضرت جعفر رضی اللہ تعالی عنہم اے میدان اندر شہید ہو گئے نے۔ حضرت جعفر رضی اللہ تعالی عنہ دا میدان جنگ دے اندر اے دوویں بازو ہی کٹے گئے نے۔ جدو دوویں بازو کٹے گئے اللہ پاک نے میرے نبی نو دکھایا۔ آقا فرماندے نے میرے صحابہ اللہ پاک نے مینوں دس دیتا ہے میرے پیارے جعفر دے دو بازو کٹے گئے نے۔ اللہ رب العالمین نے اینا بازوਆਂ دی جگہ تے میرے جعفر نو رب نے دو پر لا دیتے نے۔ بازو کٹے گئے نے اللہ نے دو پر لا دیتے نے تے میرے آقا فرماندے نے میرا جعفر اینا دوواں پراں دے نال رب دی جنت وچ فرشتیاں نال اڈاریاں ماردا پھردا ہے۔ رب دی جنت دے اندر اینا دوواں پراں نال رب دی جنت وچ میرے جعفر نام اینا فرشتیاں نال جنت وچ اڈاریاں مار دے پھر دے نے۔ جنت دی سیر کر دے جا رہے نے۔ حضرات پتہ لگے اللہ اپنے پیاریاں کول فرشتیاں نو بھیج دائے۔ ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنہ۔ سوچے گا نا مینوں تے فرشتے نظر ہی نہیں آندے، ویندہ سیرے آواں آج نہیں نظر آندے، پر جدو بندہ اعمال اچھے کر دائے رب دی توحید تے پکا ہو جاندے، نیک عمل کر دائے اللہ اس نیک عمل دی وجہ نال اپنے ملائکہ اپنے فرشتیاں نو اس بندے کول بھیج دیتے انہوں سکون ہی مل جاندا ہے۔ موت دے ویلے فرشتے نظر بھی آنگے، آج نہیں دیستے موت دے ٹائم فرشتے نظر بھی آنگے، صرف نظر ہی نہیں آنگے بلکہ تسلیاں دیم دے نظر آنگے۔ آکھنگے اللہ تخافوا اللہ تخافوا ولا تحزنوا، خوف نہ کر غم نہ کھا، وابشروا بالجنہ، اسی تے تینوں اللہ دی جنت دی بشارت دینا ہے۔ حضرات دے او قسمتاں والے جنہ دے کول رب دے فرشتے آمدے نے، جنہ نو رب دے فرشتے آمدہ قرب ملدا ہے، ان او بھی قسمتاں والے اور جیرے اللہ دے فرشتے کولو رب دے ملائکہ کولو دعاواں حاضر کر رہے نے۔ پھر رب دے فرشتے بھی آمنے، فرشتے تے سارے ہی اللہ نے، رب دے فرشتے تے سارے ہی پاک نے، رب دے فرشتے تے سارے ہی اچھی عظمت والے نے، پر میں صدقے جاوا او فرشتے جنہ میرے رب دے عرش نو چکیا ہوئے ہیں او کتنی عظمت والے ہونگے، او تیرے وزارت دی کرسی تے بیٹھن والا، تیری نظر اندر وزیر اللہ بادشاہ دی کرسی تے بیٹھن والا، تو آندہ اے اللہ وزیر
امیر دے قریب بیٹھن والا اے بندہ حال ہے میاں بادشاہ دے اور جج دے قریب بیٹھن والا تیری نظر اندر او حال ہے مجسٹریٹ دے قریب بیٹھن والا تیری نظر اندر او اللہ ہے حضرات او کوئی دنیا دا او ایس پی ڈی سی ہوئے ان دے کول کوئی بیٹھن والا تیری نظر دی اندر او اللہ ہے او کوئی جرنل کرنل دے قریب بیٹھن والا بندہ تیری نظر اندر او اللہ ہے او نہ فرشتیاں دی عظمت دا کیا کہنا او نہ ملائکہ دے مقام و مرتبے دا کیا کہنا جیڑے رب دے 8 فرشتے رب دا عرش چوکے کھلوتے نے اللہ دے عرش نو اٹھایا ہے او نہ ملائکہ دی عظمت دے شان دا کیا کہنا ہے ان تیرے ذہن اندر یہ بھی خیال آئے گا کہ اللہ دا عرش اتنا بڑا اور وہ فرشتیاں نے کیویں چکے ہے رب دی ساری مخلوق وچوں لوگوں اگر سب تو کوئی اعلیٰ چیز ہے سب تو بہتر چیز ہے تے او میرے رب دا عرش ہے کی ہے رب دا عرش ہے جیڑا زمین تو اچھا رب دا عرش ہے جیڑا ستا آسمانہ تو اچھا رب دا عرش ہے اتنا اللہ جن دے اتے میرا رب جلوہ گھر ہے رب جس عرش تے بیٹھے نے وہ عرش کتنا اللہ اور پھر اس عرش نو اٹھان والے فرشتے کتنے اللہ ہونگے اونا دی طاقت دا کیا کہنا نبی علیہ السلام نے فرمایا اور رب دے وہ فرشتے اتنے بڑے فرشتے جنہ اللہ دا عرش چکیا ہویا ہے نبی علیہ السلام نے فرمایا اور بندے دے ایس کن تو لے کے ایس کندے تک دا کتنا کو فاصلہ ہے اللہ دے پاک نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا او فرشتے جہرے جنہ رب دا عرش چکیا انہ دے ایس کن تو لے کے ایس کن دی تھلے والی نوک تو لے کے آقا فرماندے نے کندھے تک دا فاصلہ ہے جس طرح کوئی بندہ 700 سال تک سفر کردہ رہندہ ہے 700 سال سفر کر کے اپنی منزل نو پہنچ دائے اینا فاصلہ ہے اس رب دے فرشتے اندہ ایس کن دی نوک تے کندھے دے درمیان دا آئیو کتنے بڑے جسمان کتنے طاقت والے کتنے بڑے ہو فرشتے نے جنہ دا کن تو لے کے کندھے تک اتنا فاصلہ ہے دوسری روایت دے اندر میرے آقا فرماندے نے وہ رب دے فرشتے جنہ رب دا عرش چکیا ہویا ہے انہ دے پیر دی تلی تو لے کے انہ دے ایس پیر دے گٹے تک نا تلی تو لے کے گٹے تک دا لوگوں فاصلہ اینا ہے اگر کوئی بندہ اور تیز سواری دے 500 سال سفر کردہ ہے تیز سواری دوڑاندہ جاندہ ہے 500 سال تیز سواری دوڑاندہ وہ بندہ جتنا سفر طے کر لیندہ ہے میرے آقا فرماندے نے اونا رب دے فرشتے ہمدہ اے تلی تو لے کے تے گٹے تک دا اتنا فاصلہ ہے انی طاقت والے اللہ دے او پیارے فرشتے جنہ رب دے عرش نو چکیا ہویا ہے او لوگو او بندے کڈے نصیبہ والے جنہ واسطے اے دعاواں کر دے ہونگے جنہ واسطے رب دا عرش چکن والے فرشتے دعاواں کر دے جنہ واسطے رب کو لو مغفرتاں معافیاں اے رب دے فرشتے کر دے ہون او بندے کڈے نصیبہ والے آؤ نظر اللہ
اللہ دا قرآن پڑھئے اللہ فرماندے نے الذین یحملون العرش ومن حولہ یسبحون بحمد ربہم ویؤمنون بہ رب العالمین فرماندے نے او فرشتے یحملون العرش جنہ میرا عرش چکے آئے او ملائکہ او فرشتے جنہ رب دا عرش چکے آئے ومن حولہ یسبحون بحمد ربہم تے او فرشتے جڑے دے ارد و گرد نے اللہ دے عرش دے دوالے اینا فرشتے ہم دے قریب نے فرمایا یسبحون بحمد ربہم اللہ اونا فرشتے ہم دے صفت بیان کر رہے آئے او رب دے فرشتے جنہ عرش چکے آئے جڑے عرش دے دوالے نے فرمایا یسبحون بحمد ربہم او اللہ دیاں تسبیحاں بیان کر رہے نے او رب دا عرش چکن والے تے کوالے فرشتے جڑے نے اللہ دیاں تسبیحاں بیان کر رہے نے اللہ دیاں حمداں بیان کر رہے نے کی مطلب ہے فرشتے ہم دی تسبیح کی ہے سبحان اللہ و بحمدہ سبحان اللہ و بحمدہ ہر ویلے رب دے فرشتے ہی تسبیحاں پڑھ رہے ہیں سبحان اللہ و بحمدہ اللہ فرماندے نے وَيُؤْمِنُونَ بِهِ انہاں دا اللہ تے ایمانی بڑا پختہ ہے یُسَبِّحُونَ بِحَمْدِ رَبِّهِمْ وَيُؤْمِنُونَ بِهِ وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا وَيَسْتَغْفِرُونَ لِلَّذِينَ آمَنُوا اے رب دے فرشتے رب دا عرش چکن والے اے اپنے اللہ دے نا مومن بندیاں واسطے استغفار کر رہے ہیں مومن بندیاں واسطے اے دعاواں کر رہے ہیں استغفار کر رہے ہیں بندیاں کڈا قسمتاں والا ہے جن دے واسطے رب دے فرشتے استغفار کر رہے ہیں رب دے فرشتے جن دے واسطے دعاواں کر رہے ہیں ہم دے کینے ربنا وسعت کل شیء رحمتا و علما او رب دے فرشتے اللہ دیاں دو صفتاں بیان کر دینے اللہ دیاں دو صفتاں دا ذکر کر کے کی ہم دینے او فرشتے ربنا وسعت کل شیء رحمتا و علما اے ساڑے رب کیڑا رب جندہ علم اتنا بڑا وسیع ہے جندہ جس رب دا علم تے رحمت بہت ہی وسیع ہے اللہ ابا فرشتے رب دیاں دو صفتاں کہہ گئے کہ ساڑے رب جندہ علم بھی بڑا وسیع ہے اور رب جندی رحمت بھی بڑی وسیع ہے تے ہون آندے کین فاغفر للذین تابو فاغفر للذین تابو واتبعوا سبیلک ہن رب اگے سفارش بے کر دینے اے رب دے مقرب فرشتے رب دا عرش چکن والے پیارے فرشتے آندے کینے فاغفر للذین تابو اللہ انہوں بخش دے جنہ کفر تو
توبہ کر لئیے اللہ جیڑے اپنے گناہوں دی معافی مانگ دے پہنے اللہ اپنیاں غلطیاں دی معافی مانگ دے پہنے عرشہ والے یا ربا فاغفر للذین تابوا اللہ انہوں معاف کر دے اللہ انہوں بخش دے اور لوگ دنیا دے اندر ذرا ویکھنا کوئی کسے افسر دے قریب بیٹھا ہوندہ ہے افسر دے جیڑا قریب بندہ ہوندہ ہے وہ جن دے حق وچ سفارش کر دیندہ ہے ان دی سفارش تے افسر بڑی جلدی من جاندہ ہے اور بادشاہ ان دیاں سفارشہ من جاندہ ہے او کڈیاں قسم دا والے جنہ دی سفارش رب اگے رب دے فرشتے کر رہے ہیں فرشتے بھی عام نہیں او فرشتے کر رہے ہیں جنہ آ رب دا عرش چکیا ہویا ہے آمدنے وغفر لی فاغفر للذین تابوا واتبعوا سبیلک وقهم عذاب الجحیم اللہ توبہ بھی کر رہنے تے ہونے سدھے رستے تے بھی چل رہنے انہوں اللہ معاف کر دے حضرات میری بات ذرا غور کر جانا رب معاف کر دیں دے رب اور رب تے اپنے گناہگار بندیاں نو معاف کر دیں دے کوئی کفر دی اندر توبہ کر کے اسلام میں چاہے رب معاف کر دیتے پہلے چوریاں کر کے اسلام میں چاہیا توبہ کی تھی رب معاف کر دیتا اور میاں اسلام تو پہلے کوئی زنا کر کے اسلام قبول کر دے اللہ نے پچھلے سارے گناہ معاف کر دیتے اور یارا رب مشرک نو زندگی وچ معاف کر دے رب کافر دے کفر نو معاف کر دے چور دی چوری نو رب معاف کر دے ڈاکو نو رب معاف کر دے زانی نو رب معاف کر دے اور رب دے گناہگار نو معاف کر کے جتلاتا نہیں صرف رب معاف ہی نہیں کرتا بلکہ فرمایا میرے محبوبہ انہاں نو دس دے اور جیڑا میرے درد سچے دل نہ لا جائے گا میں صرف گناہ معاف ہی نہیں کراں گا انہاں دے گناہاں نو میں نیکیاں وچ تبدیل کر دے واگا رب بندے دے گناہ نیکیاں وچ تبدیل کر دے اور بندیا تو اپنے بھائی دے تو پھر بھی معاف نہ کرے تو تانو تشنیح کرے اگر کوئی چور چوری تو رک جائے نمازی بن جائے آج لوگ کی کہیں گے میں جاننا تینوں کل تک دا چور آج حاجی بن گیا کل تک دا فراڈ مارن والا آج تہجد گزار بن گیا کل تک شرابہ پین والا آج بڑا نیک سالے بن گیا کل تک بدکاریاں کرنے والا آج بڑا نیک سالے بن گیا اور کملیا رب معاف کر رہے ہیں تے تو کیا تانو تشنیح کرنا ہے تینوں نہیں پتا اس گناہگار دے گناہ رب نے کیویں معاف کیتے ان دی توبہ تے رب کنا راضی ہو گیا ہے جدو رب راضی ہے تے تو کیوں مہنے دینا ہے تو کیوں تانے دیندہ جا رہے ہیں اور رب دے ملائکہ رب دے فرشتے صرف انہاں واسطے بخشش دی دعائی نہیں کر رہا بلکہ آمدے کی نے دعا کی کر دینے واقعیم عذاب الجحیم عرشہ والیا انہانو جہنم دی آگ تو بھی بچا لے اللہ سونیا رب دے فرشتے کہہ رہنے دعاواں کر رہنے مومن بندے آواز دے مومن بن ان دے اندر لذت ہی بڑھی ہے ایمان والی زندگی اندر زندگی تے کافر دی بھی گزر رہی ہے زندگی تے منافق دی بھی گزر رہی ہے زندگی تے مشرک دی بھی گزر رہی ہے پر
اللہ ذوالجلال دی قسم ہے ایمان والے بندے دی زندگی بڑی آلہ ہے او کیویں آلہ نہ بنے انہیں ایمان لے آندہ ہے ایمان وچ زندگی گزار رہا ہے اللہ اپنے فرشتیاں دیاں ڈیوٹیاں لگا دیتیاں نے رب دے فرشتے انہاں واسطے دعا کر دے جا رہے ہیں اللہ کولو التجا کر رہے ہیں اللہ انہاں نو جہنم کولو بچا لے جہنم دی آگ کولو بچا لے صرف ایتھے ہی بس نہیں جہنم کولو بچن دی دعا نہیں کی تھی پھر دعا کر دینے ربنا وادخلہ الجنہ ربنا ہائے کدی غور کرے شاید جنہ اولاد واسطے پاپیا نمازیں چھڑیا نہیں جنہ اولاد واسطے تو جمعہ دا خطبہ ہی چھڑ دیتا ہے جنہ اولاداں دے فکر واسطے نیکی نو چھڑ کے تے تو دنیا داری ویچ کھبے آئے اے اولاد پتہ نہیں تیرے واسطے ہاتھ چکے کہ نہ چکے اے دعا و کرم تے نہ کرم رب دے فرشتے تیرے میرے واسطے مومنہ واسطے دعا و کر رہے ہیں اللہ یہ بندے آدم دی اولاد جہنم ویچ سڑ جائے تے فرشتیاں دا نقصان کیے جنت ویچ چلے جان تے رب دے فرشتیاں نو فائدہ کیے او مومن اپنا مرتبہ اپنا مقام تے ویغلے جن واسطے رب دے ملائکہ دعاوں کر دے جا رہے ہم دیکھیں ربنا وادخلہم جنت عدن التی وعدتہم ومن صلح من آبائہم وازواجہم وذریاتہم انکا انت العزیز الحکیم اے ساڑے پروردگار اے ساڑے رب جی انہاں نو جنت وچ داخل فرما دے اللہ انہاں نو جنت وچ داخل کر دے رب دارش چکن والے اللہ دے کتنے قریب نے او فرشتے مومنہ تیرے واسطے کہہ رہے ہیں اللہ انہاں نو جنت وچ ہمیشہ والی جنت وچ اللہ جیندہ وعدہ تو انہاں نال کیتا ہے عرشہ والے انہاں نو ایندے وچ داخل کر دے صرف انہاں نو ہی نہیں انہاں دے باپ دادا جڑے نیک نے انہاں نو ہی اللہ جنت وچ بھیج دے انہاں دیاں بیویاں نو ہی اللہ اس جنت اندر بھیج دے انہاں دیاں اولاداں نو ہی اللہ اس جنت اندر بھیج دے سبحان اللہ پتہ لگیا رب دے فرشتے دعا کر رہے ہیں انہاں مومن بندے واسطے ان دل میرا بھی کر دائے میں دعاواں پالاواں دل تیرا بھی طرف دائے رب دا عرش چکن والے فرشتے میرے واسطے بھی استغفار کر دے اور ہر بندے دا دل کر دائے ہر بندے دی خواہش پیدا ہو جاندی ہے آؤن میں چند عمل وقت تھوڑا رہ گیا ہے میں چند عمل دسا ایک تو کر لے فرشتے تیرے واسطے دعاواں کر دے رہنگے میرے تے تواڈے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ رات نو وضو کر دائے نماز واسطے نہیں نماز واسطے تے کرنا ہی کرنا ہے ہاں سون واسطے وضو کرنا فرض نہیں جے لیکن اگر بندہ سون لگیا بستر تے آرام کر لگیا لوگوں بندہ اگر وضو کر دائے با وضو ہو کے اپنے بستر تے سو جاندہ ہے واہ بندے یا عمل کتنا چھوٹا ہے اللہ رب العالمین دے آقا فرمان دینے جیڑا بندہ وضو کر کے سو جاندہ ہے با وضو بستر تے لیٹ گیا ہے اے ستا ہے اللہ ایک اپنے
فرشتے دیم دے کول ڈیوٹی لا دیندا ہے ساری رات فرشتہ ام دے کو رہندا ہے اے بندہ سو گیا ہے باوضو ہو گئے کروٹ بدلدا ہے تے رب دا فرشتہ آندا ہے اللہم اغفر لی اللہ انہوں معاف کر دے اللہ انہوں بخش دے میرے ویرا کتنا چھوٹا عملی وضو ہی کرنا 1 منٹ دے اندر وضو کر کے ذکر و ذکار کر کے سو جانا ہے رب دا فرشتہ ساری رات دعاواں کردا رہندا ہے جنہ اولادہ واسطے سارا دن بندہ محنت کردا ہے مشقت کردا ہے ٹوکریاں چھکدا ہے مزدوریاں کردا ہے اولادہ پھر بھی ماں پیو واسطے دعاواں کر دیاں نظر نہیں آندیاں رب واسطے نیکی کر رب دے نبی دا اے فرمان اپنے سینے نہ لگا جا جے چاہنا ہے مینوں رب دے فرشتے دی دعا مل جائے میرے کول رات رب دا فرشتہ گزارے پھر آج تو بات تحیہ کر لے نوجوانا میں وضو کر کے سونا ہے میرے بزرگ پھر تحیہ کر لے میں رات نو وضو کر کے بستر دے لیٹنا ہے میری ماں میری بہن میری بیٹی آج تحیہ کر کے چلی جا جے چاہنی ہے کہ فرشتے دیاں دعاواں مل جا پھر آج تو بات تحیہ کر لے کہ میں رات نو بستر دے لیٹن لگیاں وضو کر کے لیٹنا ہے حضرات تو جامل کے رہے میرے تے توڑے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ مسجد دے اندر آ جاندہ ہے وضو کیتا ہے تے مسجد وچ آ گیا ہے نماز دی انتظار وچ بہ گیا ہے نماز دا جے وقت نہیں ہویا وضو کر کے مسجد وچ آ گیا ہے تے نماز دی انتظار اندر بیٹھا ہے یا نماز تو بعد پھر دجی نماز واسطے مسجد دے اندر بیٹھا ہے اے اللہ دے گھر بہ گیا ہے نماز دی انتظار واسطے تے اللہ دے فرشتے کی دعا کر رہے ہیں اللہم اغفر لہو اللہم اغفر لہو اللہم ارحمو اللہ انہوں بخش دے اللہ انہوں معاف کر دے اللہ اپنے گھر دے مہمان تے رحم فرما دے بندہ نماز دی انتظار اندر مسجد وچ بیٹھا ہے اللہ دی فرشتے رب کو لون دے واسطے مغفرت رحمت دی دعا کر دے جا رہے ہیں سبحان اللہ تیجا عمل ہوئے میرے تے دعا دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا جیڑا بندہ اپنے مسلمان بھائی دی عدم موجودگی اندر ان دے واسطے دعا کر دیندہ ہے کول نہیں سامنے دے میاں بندہ دعا کر دائیے پر اس دعا دی لذت کیسی ہے جیڑا ان دا بھائی مسلمانوں دے کول نہیں تے ان دی عدم موجودگی اندر ان دی خیر خائی دی دعا کر دا جارا ساڑھا حال کیے اسی بندے اپنے ساتھی دے منہ تے ہوانگے تے جناب بڑے ہس دے ہوانگے بڑیاں انہوں دعاواں دے وانگے او ہوئی بندہ جدوں اکھا تو دور ہو جاندہ ہے تے اسی ہوندیاں چگلیاں تے غیبتاں شروع کر دینے انہوں دے چہرے دے سامنے ہسدا نظر آیا ہے اور یہ تو وڈی منافقت پھر کی ہو سکتی ہے کہ سامنے تو ہسنے سامنے تعریف کرنے ان دے تو دور جاگے ان دی بدخوئی کرنے ان دیاں چگلیاں کرنے ان دیاں غیبتہ کرنے بد نصیبہ
او جنہیں اپنے بھائی دی عدم موجودگی اندر اندے واسطے رب کو لو دعا کر دیتی اندہ مرتبہ تے مقام کتنا ہے. میرے آقا فرماندے نے ایک بندہ اپنے بھائی واسطے عدم موجودگی اندر رب کو لو دعا کر دائے تے اللہ اپنے فرشتے دی ڈیوٹی لگا دیندہ ہے او دعا کر دائے. فرشتہ کی آمدہ ہے اللہ جو اپنے بھائی واسطے مانگ رہے ہیں اللہ انہوں بھی عطا کر دے. اللہ جو اپنے بھائی واسطے مانگ رہا ہے بھائی واسطے دعاواں پہ کر دائے رب دا فرشتہ دعا اس بندے واسطے کر دائے اللہ انہوں بھی دے دے. اے فرشتہ رب اگے سفارش پہ کر دے اللہ انہوں بھی عطا کر دے. حضرات میرے برادر آئے کو ہور عمل ویکھ لے دعاواں کریا کر جدو بھائی سامنے نہ ہوئے اپنے دل دے اخلاص نال اپنے مسلمان بھائیاں واسطے اپنے مسلمان بہنوں بیٹیاں واسطے رب اگے دامن پھیلا کے دعاواں کریا کر. تو دعا کرے گا رب دا فرشتہ تیرے واسطے دعاواں کر جائے گا. میرے برادر آئے کا عمل اور ویکھ لے جن دے کرن نال رب دے فرشتے دعاواں کر دینے. نبی پاک علیہ السلام نے فرمایا جدو بندہ کسے مسلمان بھائی دی بیمار پرسی واسطے چلا جاندہ ہے چند کڑیاں بیمار دے کول بیٹھا ہے ان دی بیمار پرسی کر دائے اے بیمار پرسی کر کے گھر چلا گیا ہے. لوگوں اندہ فائدہ کننا ہے بیمار دی بیمار پرسی واسطے جایا کر اے ہی نہیں کہ رشتہ دار جیڑا ہے ان دی بیمار پرسی کرنی ہے. یار سجن نے صرف ان دی بیمار پرسیاں کرنیاں نے نہیں دجے مسلمان دی خیر خواہی تی بیمار پرسی واسطے جایا کر. اور لوگوں میرے پاک نبی دی تے تعلیم کتنی آلہ میرے نبی دی سیرت نو پڑھئے تے سبق ملدا ہے. صحابہ دی تے بیمار پرسی کر دے ہی سن. میرے آقا تے خدا دی قسمیں یہودیاں دے کر بھی یہودی دی بیمار پرسی واسطے چلے جاندے. ایک بچہ میرے آقا دی خدمت کر دے اے یہودی دا بیٹا اے بیمار ہو گیا ہے. میرے آقا فرماندے نے میرے صحابہ او بچہ نظر نہیں آندہ. صحابہ نے سنیا او تے بیمار ہو گیا ہے. اللہ دے نبی فرماندے نے چلو پھر ان دی بیمار پرسی واسطے چلیے. آج اندے میں کیوں جاواں میں بڑا میں چودھری میں مالدار مینوں کی لوڑے غریب دے کر بیمار پرسی کرن واسطے جاواں. اساں تے اوتھے ہی جانا ہے جتے سانو دنیا دا فائدہ مل جائے. لوگوں نا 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 آخرت دے فائدے دی تلاش کر. میرے آقا یہودی دے گھر چلے گئے نے اے بچہ بیمار ہے تے ہے آخری وقت پہنچیا. اللہ دے نبی بیمار پرسی کر دے تے نال فرماندے نے بیٹا اسلم او بچے اسلام قبول کر لے. بچہ یہودی دے باپ یہودی ہے باپ اپنے بیٹے دے کول کھلوتا ہے تے میرے آقا نے جدو فرمایا بچے اسلام قبول کر لے اے یہودی دا بیٹا جیڑا ہے انہیں اپنی اکھا کھول کے تے اپنے باپ دے چہرے تے جمالیاں نے اکھا اپنے باپ دے چہرے تے بولن دی طاقت کوئی نہیں سکت نہیں رہ گئی. اکھا باپ دے چہرے نال ملا کے
اکھا اکھا نال اپنے ابو کو مشورہ لے رہا ہے، ابا جی میں کی کرا، ابا جی ابو القاسم مینوں کی کہہ رہا ہے، اس بچے دے پاگ جاگ پہ مقدر جاگ پہ نے، تے جدو انہیں اپنے باپ نال مشورہ کیتا ہے تے باپ آندا ہے او میرے بیٹے ابو القاسم قاسم دا باپ محمد جو کہندائی پترا اج من لے، جو ابو القاسم تینوں کہہ رہے ہیں بیٹے او من جا، او بیٹا کلمہ پڑھ کے تے مسلمان ہو جاندہ ہے۔ جدو اس موقع تے میرا نبی بیمار پرسی کن گیا، اسلام دی دعوت دے دیتی ہے، پاک جاگ پہنے بچے نے کلمہ پڑھ لیا تے میرے آقا فرماتے نے الحمدللہ الحمدللہ، اللہ تیرا شکر ہے، اللہ تیرا شکر ہے، یہودی دے بچے نو جہنم کو لو بچا کے جنت عطا کر دیتی یا۔ اس واسطے میرے بھائی بیمار پرسی واسطے جایا کر، میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا جدو بندہ بیمار کول جاندا ہے او انج سمجھے کہ جویں رب دی جنت دی سیر پہ کردا ہے۔ بیمار کل بیمار پرسی واسطے گیا ہے، انج سمجھے کہ جویں جنت دے پھل کھا رہا ہے، جنت دے میوے چن رہا ہے، ان فائدہ کی ہوئے گا؟ بندہ بیمار کل گیا ہے ان دی بیمار پرسی واسطے تے میرے آقا فرماندے نے اے چند کریاں بہ کے صبح دے ٹائم بیمار پرسی کر کے اپنے گھر آ گیا ہے تے اللہ 70,000 فرشتے دی ڈیوٹی لا دیندا ہے، ایک دو فرشتے 100 200 فرشتے نہیں، اور لوگوں 70,000 فرشتہ اس بندے واسطے رب کو مغفرت دی دعا کر رہے ہیں جیڑا بندہ بیمار کو چند کریاں بیمار پرسی واسطے آیا ہے، تو دعا بیمار کو جا بیمار دی بیمار پرسی کر، اللہ تیرے واسطے فرشتیاں دی ڈیوٹی لگا دے گا۔ ایک اور عمل سن لے جنوں کرن نال رب دے فرشتیاں دیاں دعاواں مل دیاں نے، او لوگوں رب دے فرشتیاں کولو دعاواں لے لاؤ۔ میرے آقا نے فرمایا جیڑا بندہ دین دا علم حاصل کردا ہے، قرآن تے حدیث دا علم حاصل کردا ہے، ان دے واسطے رب دے ملائکہ دعاواں کر دے نے۔ اللہ دے نبی نے فرمایا جیڑا دین دا علم حاصل کردا ہے، دنیا دے علم دی گل نہیں ہو رہی، دین دے علم دی گل ہو رہی ہے۔ فرمایا جیڑا دین دا نفع مند علم حاصل کردا ہے، علم حاصل کرن واسطے کرو نکل جائے، اے نہیں کہ بچہ اے جوان ہے اے نوجوان ہے او پاویں بڈھائی کیوں نہیں ہے، او دین واسطے دین دا علم حاصل کرن واسطے میرے آقا فرماتے نے کرو نکلدا ہے تے اللہ دے ملائکہ رب دے فرشتے ان دے پیراں تھلے اپنے پر بچھا دیندے نے، ان دے پیراں دے تھلے رب دے فرشتے اپنے پر بچھا دیندے نے۔ عالم دین دا کتنا مرتبہ ہے، قرآن پڑھن پڑھان والے دا، حدیث پڑھن پڑھان والے دا، لوگوں اللہ دیا کتنا مرتبہ تے مقام ہے، ان دے پیراں تھلے رب دے فرشتے پر بچھاندے نے۔ تے میرے آقا نے فرمایا اس دین دے طالب علم واسطے جیڑا دین دا علم سکھن واسطے نکلدا ہے، ان دے واسطے آسمان دے ملائکہ، آسمانہ دی مخلوقات، زمین دی ہر شے ان دے واسطے رب کولو دعاواں پہ کر دیئے، حتیٰ کہ آقا فرماندے نے او ایک کھڈ دے اندر بیٹھن والی کیڑی بھی ان دے واسطے دعاواں کر دیئے، مچھلی پانی دے اندر اس علم حاصل کرن واسطے مچھلی پانی اندر دعاواں کر رہی نے، کیڑی
دیاں دعاواں کر رہی ہیں فضاواں وچ اڈن والے پرندے دعاواں کر رہے ہیں او بندہ کڈا قسمت والا ہے جیڑا دین دا قرآن تے حدیث دا علم پڑھ دے ان دے واسطے رب دے ملائکہ بھی دعاواں کر دینے اس واسطے میرے برادر اے عمل کر اگر چاہنا ہے کہ اللہ دے فرشتے رات دے دل میرے واسطے رب کو بخشش دے رحمت دیاں دعاواں کرن تے پھر عمل کریا اگر اے چاہنا ہے کہ رب دے فرشتے میرے کولال مینو رب دے فرشتے اندہ قرآن مل جائے تے اللہ فرماتے ہیں ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکہ اللہ تخافوا ولا تحزنوا وابشروا بالجنت التي کنتم توعدون اللہ کل دعا ہے اللہ سانو اپنے فرشتیاں دا قرب نصیب کر دے اللہ سانو او عمل کرن دی توفیق دے جن اعمال دی وجہ نال تیرے فرشتے ساڈے واسطے رحمت تے مغفرت دی تیرے کل دعا کر دے اللہ ساڈا سب دا خاتمہ ایمان تے فرما دے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین